عموماً سنتے ہو 4 کتاباں، 4 نہیں نازل ہوئیاں بلکہ 104 کتاباں نازل ہوئیاں نے۔ اے دی مومن اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع کرن والے مومن نے، لغویات باتاں تو بچن والے مومن نے، مومن گالیاں نہیں جے کر دے، مومن کسے دی عزت خراب نہیں جے کر دے، اپنے زکاتاں اپنے مالاں دیاں زکاتاں دین والے مومن نے، اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کرن والے مرد تے عورتاں سارے مومن نے۔ اس تو اگلی گل فرمایا اونا نعمتاں دے بارے کسے انسان دے دل دے اندر خیال بھی نہیں آیا ہوئے گا، ایسی نعمتاں ہون گیاں تے وضو کریا کرو نیت رکھ کے، کیونکہ نبی پاک دی حدیث نہیں کہ جویں دی بندے دی نیت ہوندی ہے اللہ آندا میں اوویں دا ہی او دے نال ہو جانا۔ اے نیت رکھ کے وضو کریا کرو کہ جنت دے اندر سونے دے کنگن بانے نے انشاءاللہ۔ قرآن کہہ رہا ہے جو عورتاں جہنم چ داخل ہو گئی جانے کل قیامت دا دن ہوئے گا جہنم چ داخل ہو جان گیاں، اے تے بیویاں نے۔ قرآن ایسے خلاصے کر رہے ہیں، پتر آندا ہے ابا باپ کہہ رہا پتر کشتی چ بہ جا بچ جائے گا، تو پتر کی کہہ رہا ہے ابا جی یہ پہاڑ ویندے ہو ایڈا اچا پہاڑ میں دی چوٹی دے چڑھ جاواں گا، پہاڑ دی چوٹی مینوں بچا لے گی۔ مشرک بندے دا زندہ چیز تو زیادہ مردہ چیز تے بھروسہ زیادہ ہوندا ہے۔ اللہ میرا پتر ہے، فرمایا نو تو نہ تیرا پتر ہے، میں رب گیا نا جدو انہیں تیرا انکار کیتا سی میں انہوں تیرے اہل دے وچوں باہر کر دیتا سی۔ اپنی دنیا یوٹیوب چینل۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فمن زحزح عن النار
وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مشکل کشائے، حاجت روائے، مختار کل، دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل، ختم الرسل، دنائے سبل، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار، جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیو، تسا احباب نو اس بات دا علم ہے کہ میں سابقہ جمعہ رزق چ برکت مگر کیسے اس موضوع تے پڑھایا سی، تسا احباب نے بڑی بھرپور توجہ دے نال میری گزارشات نو سماعت فرمایا سی۔ دعا گوہاں اللہ جو پچھلے جمعے بیان ہویا یا جو اس جمعے بیان ہونا ہے، اللہ او دے اتے سانو سب نو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ آج دا اے مبارک اور مقدس جمعہ بلکہ رحمت دیاں کڑیاں ساڑی زندگی دے اندر آئیاں نے، اس واسطے میں چاہواں گا کہ آج دا موضوع بھی جڑا ہے بہت زیادہ افضل اور اعلیٰ ہونا چاہیے۔ آج دا موضوع ہے جنت کے محلات مگر کن کے لیے۔ انشاءاللہ آئندہ جمعہ بھی اس موضوع تے ہی ہوئے گا، 2 جمعے انشاءاللہ ہوں گے۔ ہر بندہ چاہتا ہے کہ میں جنت سے داخل ہو جاواں، ہر بندے دے دل دا اے ارمان ہے کہ اللہ مینوں کل قیامت نو جنت سے داخل کر دے۔ کیڑا ایسا بد نصیب ہے جیڑا نہیں چاہتا کہ میں جنت سے داخل ہوا؟ نبی پاک دی حدیث لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرن والا، رشتہ داری نو توڑن والا جنت سے داخل نہیں ہوئے گا۔ آئیے 3 پوائنٹ نے لوگاں دے جنہاں جنت سے جانا ہے، 3 درجے۔ پہلا درجہ مسلمان دا کہ مسلمان نے جنت سے جانا ہے۔ دوجا درجہ مسلمانہ دے وچوں مومنین دا کہ مومنین نے جنت سے جانا ہے۔ تیجا درجہ مومنین وچوں متقین دا، متقی جڑے نے وہ بھی جنت سے جان گے۔ ایتھے ایک گل دھیان رکھنا ہے، مسلمان او جنت سے جائے گا جڑا کامل تے اکمل مسلمان ہے۔ اس موضوع تے میں چند جمعے پہلے جمعہ پڑھا چکی ہوں کہ کامل مسلمان کون؟ مسلمان اوہی جنت سے جائے گا جدے اندر توحید دا خزانہ ہوئے گا۔ تے مومن جیڑا ہے، جیڑی قرآن نے 5-7 جیڑی گلاں کیتیاں شرطاں قرآن نے دسیاں انہاں تے جیڑا پورا اتردا ہوئے گا وہ بھی جنت سے جائے گا۔ تے جیڑے متقین نے، تقوی اختیار کرن والے، اللہ کو ڈرن والے، قرآن حدیث تے چلن والے، اے جو لوگ جڑے بغیر حساب تو جنت سے داخل ہون گے۔ تے دعا کرو اللہ سانو انہاں دی صف چ کھڑا کر دے۔ یقین کرو زندگی دا مول نہ پہ جائے گا جدو اللہ بغیر حساب تو جنت داخل کر دے گا۔ آئیے قرآن کو لو پوچھئے، وقت جڑا جمعہ دا کافی زیادہ پہلے ہی اتے ہو گیا ہے، قرآن کو لو پوچھئے کہ متقین تے مومن تے مسلمان کون نے؟
انہاں تیناں دا قرآن نے الگ الگ جگہ دے دسیا ہے۔ سب تو پہلا نمبر متقین دا ہے، سب تو پہلا نمبر تقوی اختیار کرن والیاں دا ہے، تے قرآن دا پارا بھی پہلا ہے تے سورت دوسری ہے، تے قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ ترجمہ سن لے قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر کے کہہ دیو اے جڑی کتاب ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، اے کتاب ہدایت متقیاں واسطے کتاب لا ریب ہے، متقیاں واسطے کتاب ہدایت دا خزانہ ہے۔ تے متقی کون نے؟ لاہوریا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب، غیب تے ایمان لے آن والے کون نے؟ اچھی بولو متقی۔ اللہ نو ویکھیا نہیں لیکن ایمان کر لیا اللہ، اللہ ایک کے مشکل کشا، ایک کے حاجت روا، ایک کے مختار کل، ایک کے دستگیر، ایک کے علا کلی شیء قدیر، ایک کے آئیے حضرات میرے مسلک دی دعوت وے، منہج دی دعوت وے، اللہ نو ویکھیا نہیں لیکن ایمان کر لیا۔ اچھی بولو اللہ، اللہ ایک کے دوجی گل وَيُقِيمُونَ الصَّلَاةَ، تے نمازاں ادا کر دینے، نمازاں پڑھن والے، نمازاں قائم کرن والے۔ فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے اللہ نے جیڑا سی انہاں نو مال دیتا ہے او دے وچوں اللہ دی راہ دے اندر خرچ کرن والے کون نے؟ متقی۔ کون نے؟ اللہ تو ڈرن والے۔ اللہ نے جیڑا مال دیتا ہے او دے وچوں اللہ دی راہ دے اندر بھی خرچ کر دینے، اے نہیں کہ اپنی ہی جناب جیباں بھری جاندے نے، اللہ دی راہ چ خرچ نہیں کر دے بلکہ اللہ دی راہ چ بھی دیندے نے، اپنے رشتہ داراں تے بھی خرچ کر دینے، اپنی اولاداں تے بھی خرچ کر دینے، اپنے عزیز و اقارب تے بھی خرچ کر دینے، تے مساجد نال تعاون بھی کر دینے۔ فرمایا اے تین شرطاں، چوتھی شرط کی ہے؟ فرمایا والذین یؤمنون بما انزل الیک، بڑی سادی جی گل ہے۔ فرمایا جیڑا چیز اللہ نے جیڑی چیز انہاں تے نازل کیتی او کی ہے؟ او قرآن ہے، او کتاب اللہ وے، یا کلام اللہ کہہ لو، کلام اللہ وے۔ اے دے تے ایمان لے آن والے کون نے؟ متقی۔ فرمایا وما والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، تے جیڑیاں کتاباں نبی پاک تو پہلے آئیاں نے انہاں تے ایمان لے آن والے کون؟ اچھی بولو متقی نے۔ متقی کنیاں کتاباں آئیاں نے؟ آئیے تفسیر اضواء البیان دے اندر قاضی سلیمان سلمان منصور پوری نے لکھی ہے، نہیں اضواء البیان دے اندر لکھی ہے، حضرات ذرا توجہ کر دے جایا جے، مولانا مختار احمد شنقیطی نے لکھی ہے، آندے نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آندے نے نبی پاک کو پوچھیا سونیا محبوبہ آسمان تو کنیاں کتاباں نازل ہوئیاں نے؟ عموماً سندے ہو چار کتاباں، چار نہیں نازل ہوئیاں بلکہ 104 کتاباں نازل ہوئیاں نے۔ 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے، 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے نازل ہوئے، 30 صحیفے حضرت 50 صحیفے حضرت شیش علیہ ادریس علیہ السلام تے نازل ہوئے، تے داود جیڑی ہے میرے داود دے اتے زبور نازل ہوئی ہے، قرآن آمینہ دلال تے آیا ہے، تورات موسیٰ تے آئی ہے، انجیل جیڑی حضرت عیسیٰ تے آئی ہے، تے حضرت شیش علیہ السلام تے 30 صحیفے نازل ہوئے نے۔ حضرات کل کیتا جائے تے 100 صحیفہ
بنتا ہے تے 4 کتاباں بندیاں نے اینا 104 کتابیں صحائف دے اتے ایمان لیان والے متقی نے اللہ تے ایمان لیان والے متقی اینا ساریاں کتاباں تے ایمان لیان والے متقی ہن آخری تے 6ویں گل کی ہے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ تے آخرت دے دن تے ایمان رکھ دے نے او بھی متقی رکھ دے نے آخرت دے دن تے ایمان رکھن والے اللہ دے یار نے اور میرے یا دوست اگر تیرے دل دے اندر آخرت دا ایمان ہووے آخرت دا ڈر ہووے اونا لوگاں دے دلان دے اندر ڈر ہوندا جنہاں دے دلان چ تقوی ہوندا اونا دے دل کی آندے نے اونا دے دل کدی کوئی 2 نمبری والا کام نہیں جے کر دے بلکہ اونا دے دل دے اندر ایک خیال ہر وقت رہندا ہے ایک احساس ہر وقت رہندا او کی ہے کہ مرن تو بعد اٹھائے جانا ہے اللہ دی عدالت دے اندر جانا ہے آسمان تو آواز ہوندی ہے اے 6 کام تو کر کے آ ہن اللہ نتیجہ دین لگے نے رزلٹ نکلن لگا ہے فرمایا سونیاں کہہ دیو اے 6 کام تو کر کے آ ورکا تھل لے اللہ فرماندے نے اولائکا اللہ دم من ربہم و اولائکا ہم المفلحون رزلٹ کی نکلے ہے یہی لوگ نے فلاح پان والے اللہ فلاح کی ہے فرمایا جنات عدن تاجری من تحتی الانہار فرمایا سونیاں کہہ دیو ایسیاں جنتاں دا مالک بنا دیاں گا اے 6 کام تو کر کے آئیں گا اللہ ہم نے ایسیاں جنتاں دا مالک بنا دیاں گا جنہ دے تھلوں نہراں چل دیاں ہون گیاں جنہ دے اندر باغات ہون گے جنہ دے اندر موت نہیں آئے گی جنہ دے اندر بڑھاپا نہیں آئے گا جنہ دے اندر بیماری نہیں آئے گی اے تے متقی نے ہن مومن کون نے آئیے قرآن کو لو پوچھئے قرآن چلے تھے دسنا مومن لوگ کون نے قرآن نے بھی دس دیتا ہے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں عموماً سندے ہو قد افلح المؤمنون مومنہ دی صفات بیان ہون لگیاں نے فرمایا مومنہ دی پہلی صفت کی ہے الذین ہم فی صلاتہم خاشعون والذین ہم عن اللغو مورزون والذین ہم للزکاة فائلون والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذین يرثون الفردوس هم فيها خالدون ایڈی مومن اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع کرن والے مومن نے لغویات باتاں تو بچن والے مومن نے مومن گالیاں نہیں جے کر دے مومن کسے دی عزت خراب نہیں جے کر دے فرمایا والذین ہم للزکاة فاعلون اپنے زکاتاں اپنے مالاں دیاں زکاتاں دین والے مومن نے والذین ہم لفروجہم حافظون اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کرن والے مرد تے عورتاں سارے مومن نے اللہ اکبر کبیرہ اللہ انہوں انعام کی دیتا ہے فرمایا اولئک ہم الوارثون اللہ نے اسی انہوں وارث بنا دیتا ہے اللہ وارث قادہ بنایا ہی فرمایا اولئک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون اللہ نے اسی وارث بنایا کدا جنتاں دا کدا وارث بنایا ہے
اے متقی تے مومن نے. تے جدوں مسلماناں دی واری آئی فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنت اصحاب الجنت هم الفائزون. قرآن دا دوجا مقام فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز. دعا کریا کر اللہ سانو بھی انہاں دے اندر داخل کر دے. اللہ آندے نے مو لوگو کامل مسلمان جیڑا ہے وہ لوگو کامیاب مسلمان کون ہے؟ فرمایا جیڑا جہنم تو بچا لیا گیا تے جنت چ داخل کر دیتا گیا. اے جے کامیاب مسلمان. اللہ سانو بھی کامیاب مسلمان بنن دی توفیق عطا فرمائے. آئیے اے تے قرآن سی. ہن نبی علیہ السلام دے فرامین وال چلیے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کی فرمایا ہے؟ آقا فرماندے نے لوگو ایک حدیث کان کھول کے سن لو. نبی دے یار بیٹھے نے. آقا فرماندے نے میرے رب دی میرے اللہ کہہ رہا قال اللہ عز و جل. حدیث قدسی ہے. اللہ کہہ رہا کی کہہ رہا ہے؟ اللہ آمدے نے لوگوں میں ایسیاں نعمتاں والی جنت اختیار کیتی ہے. کیسیاں نعمتاں؟ اللہ آمدے نے انہاں نعمتاں نو کسے انسان دی اکھ نے ویکھیا نہیں ہوئے گا. اللہ اکبر کبیرہ. اگلی گل انہاں نعمتاں نو کسے انسان دے کان نے سنیا نہیں ہوئے گا. اس تو اگلی گل فرمایا انہاں نعمتاں دے بارے کسے انسان دے دل دے اندر خیال بھی نہیں آیا ہوئے گا. ایسی نعمتاں ہون گیاں. اور حدیث بھی صحیح سکے بند. ایسیاں نعمتاں لا دوے گا. اے جڑے کام قرآن دس رہے ہے کہ نمازاں پڑھن والے اللہ دی راہ چ خرچ کرن والے تے اپنے مالاں دیاں زکاتاں دین والے اپنی عزتاں دیاں حفاظتاں کرن والے جڑی قرآن نے گلاں دسیاں انہاں تے عمل کرے گا نتیجہ کی ملے گا؟ آقا فرماندے نے ایسیاں جنتاں اللہ نے تیار کیتیاں نے جنہاں دے اندر سونے دے محل ہون گے, سونے دے پلنگ ہون گے, سونے دے برتن ہون گے. نبی دے صحابہ ایک دن کہن لگے سونیاں یہود و نصارا جڑے نے سونیاں دے برتن دے اندر کھاندے نے. سونے دے برتن نہ سونے دے چمچے بنائے سن, سونے دے پیالے بنائے سن. ایتھوں پتہ چلدا ہے جدے کول مال ہونا جنتی ہون دی علامت نہیں. اے جی اللہ نے دنیا چ نوازیا تے اللہ آخرت بھی بڑا کچھ دے گا. اے جنتی ہون دی علامت نہیں. اب دیکھو نبی علیہ السلام صحابہ بیٹھے نے آندے نے سونیا انہاں یہود و نصارا جڑے نے او تے جناب انہاں سونے دے برتناں تے کھاندے پیندے نے. تے سونیا تسی بھی دعا کرو اللہ سانو بھی سونے دے برتن دے دے. تے آقا نے کی کیا ہے؟ فرمایا میرے صحابیو اونا واسطے چیزاں دنیا چنے تے دنیا ایک دن ختم ہون والی ہے. ایتھے 50 60 70 100 150 سال زندگی گزار کے چلے جانا ہے. دنیا تے فانی ہے. کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. دنیا تے فنا ہون والی ہے. آقا فرماندے نے میرے صحابیو اے دنیا تے ختم ہو جانی ہے, زندگی تے بقا والی آخرت دی زندگی ہے. میرے صحابہ صبر کرو اللہ اے ساریاں چیزاں سانو جنت چ دے گا انشاءاللہ. اللہ نے دیڑی ہے. دنیا چ سونا مرتے حرام ہے تے جنت چ سونا مرتے کیویں؟ حضرت ابو ہریرہ دے نے ایک دن نہ قمیض لا کے وضو کرن دینے تے باواں موڈیاں موڈیاں تک دھون تے لتاں گوڈیاں گوڈیاں تک تے سردیاں دے دن ایک صحابی کول کھڑا آندا ابو ہریرہ کی کرنا ہے؟ ایڈی ٹھنڈ پیندی یار تو قمیض لا کے وضو کرنا, کرتا لا کے وضو کر دے. تے ساڈا کی حال ہے؟ ساڈیاں نا باواں بھی سکیاں رہ جاندیاں تے پانی گرم ہوندا ہے. ساڑیاں کونیاں پچھوں سکیاں ہوندیاں اکثر لوگاں دیاں, پیراں دے گٹے تھلوں سکے ہوندے نے پچھوں. تے حضرت ابو ہریرہ ویکھو سردی نہ کوئی گرم پانی کوئی چیز نہیں, کوئی چکر ہی نہیں. تے قمیض لا کے وضو کرنا. تے ایک صحابہ کہن لگے ابو ہریرہ یار تو کیوں انج کرنا ہے؟ آندے نے جنت سے سونے دے کنگن نہیں پاڑے. کہن لگے سونے دے کنگن اے کی گل؟ حضرت ابو ہریرہ آمدے نے میں نبی پاک دے کولوں
اپنے کنا نال حدیث سنی سی جتھوں تک وضو دا پانی پہنچے گا جتھوں تک وضو دا پانی لگے گا اللہ کل قیامت نو جنت دے اندر سونے دے کنگن اتھوں تک پہنائے گا تے وضو کریا کرو اے نیت رکھ کے کیونکہ نبی پاک دی حدیث نہیں کہ جویں دی بندے دی نیت ہوندی ہے اللہ آندا میں اوویں دا ہی او دے نال ہو جانا اے نیت رکھ کے وضو کریا کرو کہ جنت دے اندر سونے دے کنگن بانے نے انشاءاللہ اگے چلیے حضرات گل کتے اور نہ نکل جائے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دو راوی نے حدیث دے آقا فرماندے نے اذا داخل اہل الجنتی جنت ینادی منادن آقا فرماندے نے جدوں جنتی جنت چلے جان گے جنت دے اندر ایک اعلان کرن والا منادی کرن والا منادی کرے گا منادی کی کرے گا منادی سن لے ان لکم انت حی فلا تموت ابدا منادی کرن والا کہے گا او جنتیو تسی ایتھے ہمیشہ جنت دے اندر ہمیشہ زندہ رہو گے تانوں موت نہیں آئے گی وان لکم ان تسیحوا فلا تسقموا ابدا اے بندہ ہے منادی کرن والا پہلی گل کی کہے گا تسی جنت دے اندر ہمیشہ زندہ رہو گے موت نہیں آئے گی نبی پاک دی ایک حدیث اور سن لو آقا فرماندے نے جدو جنتی جہنم چ چلے جان گے جنتی جنت چ جہنمی جہنم چ چلے جان گے موت نو ایک بچڑے دی شکل دے اندر لے آندا جائے گا مینڈے دی شکل دے اندر لے آ کے موت نو جناب جنتیاں تے جہنمیاں دے سامنے قتل جناب ذبح کر دیتا جائے گا آسمان تو اعلان ہو جائے گا وہ جہنمیوں تسی ہمیشہ میں جہنم چ رہو گے وہ جنتیوں تسی ہمیشہ میں جنت چ رہو گے ہن نہ تانوں موت آئے گی تے نہ ہی جنتیوں تانوں موت آئے گی کیوں کیونکہ موت نو ذبح کر دیتا جائے گا موت کسے نو نہیں آئے گی جنت دے اندر ہمیشہ جوانی رہے گی 33 سالہ جوانی اللہ دوے گا اللہ اکبر کبیرہ حضرات غور کر دے جایا جے دوجی گل کی ہے فرمایا ہے منادی کرن والا منادی کرے گا اوے لوگو آج تو بعد تسی بیمار نہیں ہوو گے آج بیمار ہونا ہسپتال پہنچ جانا ہے جنت دے اندر بیمار بھی نہیں ہونا ہمیشہ تندرست رہو گے صحت مند رہو گے تے تیجا اعلان کی ہوئے گا اے منادی کرن والا اعلان کر دے گا منادی کر دوے گا آج تو بعد تسی بڈھے بھی نہیں ہوو گے ہمیشہ جوان ہی رہو گے تے چوتھی تے آخری گل کی ہوئے گی اللہ کہن گے اوے جنتیو تسی آج تو بعد خوشحال رہو گے بدحال کدی نہیں ہوو گے یہ گل کیوں کہی ہے انسان دی ٹوٹل بیماریاں دی جڑ بدحالی ہوندی ہے شوگر بلڈ پریشر کینسر اللہ معاف کرے ایسی بیماریاں کیوں لگ دیاں بندہ ذہنی طور تے ٹھیک نہیں ہوندا ٹینشن پریشانی آج کل تے سا پریشانی کوئی زیادہ ہی اپنے ذہن تے بٹھا لئیے اگر ایک بندہ 1 لاکھ روپیہ مہینے دا کما رہا انہوں سکون نہیں او دا ذہن یہ آندا یار لاکھ دی بجائے 2 لاکھ کماواں اگر 1 کروڑ روپیہ بھی بندہ کوئی کما رہا ہے نا دنیا دے اندر اس وقت 1 مہینے دا او دا بھی ذہن ہے یار 1 نہیں 5 کروڑ کماواں اوے تانوں مال دی ہوس نے انیا کر دیتا ہے قرآن نہیں کہہ رہا الہاکم التکاثر حتی زرتم المقابر اور لوگوں توانو مال نے انیا کر دیتا وے جہنم دے گڑے تے پہنچا دیتا ہے قبر دے گڑے تے پہنچا دیتا ہے مال نے تواڈیاں اکھاں تواڈے کولوں کھو لئیاں اینا اکھاں دے اندر پہلے وڈیا چھوٹے دی حیا ہوندی سی تے ہن حیا چلی گئی مراد کی تیری اکھاں تیرے تو چلیاں گئیاں اگے چلیے فرمایا 4 اعلان ہو جان گے پہلا اعلان جیڑی میں گل کی تھی پہلا اعلان کی ہوئے گا موت نہیں آئے گی تے دوجا اعلان فرمایا بیمار نہیں ہوو گے
تیجا اعلان بڑھیاں بھی نہیں ہونا، چوتھا اعلان بدحالی غریبی بھی تواڈے تے نہیں آئے گی۔ حضرات 4 اعلان ہو جان گے، اے ہی جنت جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے۔ ایک دن نبی علیہ الصلوۃ والسلام نے سانو ایک حدیث بیان کی تھی، آقا فرماندے نے میں معراج دی رات آسمان تے گیا تے میں جا کے ویکھیا کہ یہ دخلت الجنت او اتیت الجنت فابصرت قصرا، آقا فرماندے نے میں جنت دے اندر ایک محل ویکھیا، ایک محل بڑا خوبصورت محل ہے تے میں آنا ہوئے جبریل اے محل کی دا ہے تے جبریل آندے نے سونا ایک عربی دا محل ہے تے آقا فرماندے نے میں ہی عربی ہاں، آقا عربی سن آندا سونے نہیں ایک قریشی دا محل ہے، آقا فرماندے میں ہی قریشی ہاں، فرمایا سونے تسی قریشی ہے ہو لیکن محل جڑا حضرت عمر صدیق حضرت عمر بن خطاب دے تے آقا فرماندے میں نا قدم محل چ رکھن لگا تے مینوں عمر دی غیرت یاد آ گئی۔ کیڑی غیرت؟ جڑا قرآن گواہی دے رہا عمر آئے نا سونیا ساڈیاں عورتاں جیڑیاں نے باہروں لوگ اسلام قبول کرن آندے نے مدینے دے اندر تے ساڈیاں بیبیاں انہاں کے بغیر پردے تو جاندیاں نے، سانوں یہ چیز اچھی نہیں لگدی، ساڈی غیرت گوارا نہیں کردی تے قرآن نے کی کیا سی؟ فرمایا سونیا کہہ دیو اج تو بعد جدوں گھروں باہر نکلن یا کسی غیر محرم دے سامنے جان تے چادراں لمبیاں لمبیاں اوڑھ کے جان۔ اے غیرت میرے عمر دی میرے نبی پاک نو یاد آ گئی، کتے او 7 آسماناں دوتے تے آقا فرماندے نے عمر میں اس واسطے جنت چ نہیں گیا، اللہ اکبر کبیرہ لراجل من قریش، جدو سنیا آقا دا تصور سی کہ محل میرا ہے لیکن میرے دوستا عمر بن خطاب دا محل کیوں ملے ہے؟ کیونکہ میرے عمر نے کدی ڈاکے نہیں مارے، کدی بھیڑ پائیاں دے حق تے نجائز قبضے نہیں کیتے، میرے عمر نے کدی کسے تے زیادتی نہیں کیتی۔ آقا فرماندے نے حدیث نمبر 2 سن لے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو جدو حدیث دا پتا چلیا، اس گل دا پتا چلیا، حدیث نمبر 2 سن لے، حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام جدو آسمان تے گئے نا لمن ھذا قصرو، آقا فرماندے نے محل کیدا ہے؟ اے دے اندر نا ایک بی بی بیٹھی ہے، ایک حور بیٹھی ہے جڑی وضو پئی کردی ہے تے آقا فرماندے نے ایسی حور کہ ایسی حور میں آج تو پہلے روح کائنات دے اتے کوئی عورت دا اتنا حسن نہیں دیکھیا، اینی حسین عورت ہے تے وضو کرن دئی ہے تے میں پوچھنا جبریل کون خوش نصیب ہے؟ کیڑا خوش نصیب ہے جی دے واسطے اللہ نے محل تیار کیتا ہے تے حور تیار کیتی ہے تے محل کنا وڈا ہے؟ آقا فرماندے نے جتھوں تک میری نظر جاندی سی اوتھے تک اس محل دی دیوار کوئی نہیں سی۔ عموماً سنتے نا جتوں تک نظر جائے گی اتوں تک دیوار ہوئے گی، آقا فرماندے دیوار نہیں سی، ایڈا وڈا محل تے حضرت جبریل آندے نے سونیا اے تواڈے یار عمر بن خطاب دا رضی اللہ تعالیٰ تے آقا فرماندے پھر وہی گل، آقا آندے میں اندر جان لگا مینوں غیرت عمر دی یاد آ گئی، حضرت عمر نے گل سنی میرا عمر رون لگ پیا، حضرت عمر کہن لگے سونیا علیکا اغار یا رسول اللہ، سونیا تانوں میرے تو غیرت کھادی ہے، میرے محبوبہ عمر بھی تہاڈا ہے، عمر دا محل بھی تہاڈا ہے، تسی چلے جانا سی، میرے تو کادی غیرت ہے؟ سونیا عمر بھی تہاڈا تے عمر دا محل بھی تہاڈا ہے، میرے دوستا قرآن کہہ رہا ہے لا اتھوں کی پتا چلے اس حدیث تو کہ جنت دے اندر محلات ہون گے، جنت دے اندر گھر ہون گے، جنت دے اندر باغ و بغیچے ہون گے، قرآن کہہ رہا ہے لا یستوی اصحاب النار و اصحاب الجنت، اصحاب الجنت هم الفائزون، قرآن دا دوجا
حکام سن لے. فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز. اے لوگوں کامیاب ہوئی جے جڑا جنت دے اندر داخل ہو گیا, جڑا جہنم تو بچ گیا, جڑا اگ دیاں ہون لاکیاں تو بچ گیا, جڑا اگ دیاں جناب سختیاں تو بچ گیا. کامیاب تے کامران وہی بندہ جڑا جہنم دیاں سختیاں تے عذاباں تو بچ گیا. فرمایا لوگوں بندہ کامیاب ہو جائے گا وہی مومن وہی متقی جڑا جہنم تو بچ گیا. تے قرآن نے دو مثالاں بیان کیتیاں نے, دو مثالاں. ایک مثال بیوی نبی دی ہے لیکن نبی دا کہنا, تے دوجی مثال بیوی فرعون دی ہے تے کہنا نبی موسیٰ دا من لے. تے کی قرآن کہہ رہے ہیں؟ آؤ قرآن کو لو پوچھئے. اللہ فرمان دینے 28 پارا نکل آیا ہے. ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین. اللہ دے لوگوں دو نبی سن ساڈے کول, لوط تے نبی نو, دو نبی نے نبی نو تے نبی لوط. نبی نو کیڑے نبی نے جنہاں نو ثانی آدم کہا جاندا ہے. ثانی آدم 1750 سال میرے نو دی عمر سی جدے وچوں 950 سال نبوت والی سی. 950 سال یعنی 1000 سال ایک بندہ نبی رہا, اللہ دا نبی. ساڑھے نبی پاک 23 سال نبوت والی زندگی رہی ہے تے 950 سال زندگی ہے. تے بیویاں بھی نبی دیاں نے, کھاندیاں بھی نبی دا نے, جھوٹا بھی نبی دا کھاندیاں نے, بستر تے بھی نبی دے سوندیاں, لیکن نبی دا کہنا منیا. بولو نہیں منیا, نبی دا کہنا نہیں منیا, نبی دے آنکھیں نہیں لگیاں. تے قرآن کی کہہ رہا ہے؟ فرمایا سونے اعلان کر کے کہہ دیو وَقِيلَ ادْخُلُوا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ. قرآن کہہ رہا ہے جو عورتاں جہنم چ داخل ہو گئی نے کل قیامت دا دن ہوئے گا جہنم چ داخل ہو جان گیاں. اے تے بیویاں نے, ادھر نبی نو دا بیٹا تے نبی نو دی گل نہیں منی. قال ساوی علی جبل یعصمنی من الماء. اللہ اکبر, حق اللہ. قرآن میں تیرے تو صدقے جاؤں. قرآن ایسے خلاصے کر رہے ہیں. پتر آندا ہے, ابا باپ کہہ رہے ہیں پتر کشتی چ بہ جا بچ جائے گا. تے پتر کی کہہ رہے ہیں؟ ابا جی یہ پہاڑ ویندے ہو, ایڈا اچا پہاڑ, میں دی چوٹی دے چڑھ جاواں گا, پہاڑ دی چوٹی مینوں بچا لے گی. مشرک بندے دا زندہ چیز تو زیادہ مردہ چیز تے بھروسہ زیادہ ہوندا ہے. اگر زیادہ نہ ہوئے تے اللہ نو چھڈ کے, اللہ زندے نو چھڈ کے مردیاں نو پوجے. بہرحال پانی دا ریلا آیا, پتر پہاڑ تے چڑھیا تے پانی روڑ کے لے گیا. پتر صاحب نے گرک ہو رہے ہیں تے نبی نو دی محبت نے کھچ ماری. عقیدت جاگ پئی نا, اللہ میرا پتر ہے. فرمایا نو تو آنا تیرا پتر ہے, میں رب کی آنا. جدو انہیں تیرا انکار کیتا سی میں انہوں تیرے اہل دے وچوں باہر کر دیتا سی. نو تو عقیدے وینا, عقیدہ وینا, میں عقیدے وینا. ایک مثال اور لو, حضرت ابراہیم دا باپ, قریبی رشتے ہی نے نا, بیٹا باپ یا بیوی. بیوی دی مثال بھی سن لئی, بیٹے دی باپ ویکھ لو. حضرت ابراہیم نے آکھیا اللہ اکبر کبیرہ, ابا جی اللہ دی گل میری گل مان لو, آنکھیں لگ جاؤ میرے, کامیاب ہو جاؤ گے, جنت دے وارث بن جاؤ گے. تے باپ آندا ہوئے ابراہیم باز آ جانی تے پتھر مار مار کے رجم کر دیاں گا. اللہ اکبر کبیرہ. آسمان تو آواز ہوندی ہے اللہ اکبر کبیرہ. فرمایا اے ابراہیم بھاویں باپ تیرا ہے
پر जहन्नम दा हकदार बन गया। ते नबी पाक दी हदीस की है, कल क़यामत दा दिन होएगा, हजरत इब्राहिम दा बाप आएगा, आके कहेगा पुत्र इब्राहिम मैनू अज अल्लाह दे अजाब तो बचा लै, मैनू अज अल्लाह दियां सख्तियां तो बचा लै, अज मैनू जहन्नम दे अजाब तो बचा लै। इब्राहिम कहणगे अल्लाह तू मेरे नाल वादा नहीं सी कीता कि अल्लाह तू मैनू जलील नहीं करेगा कल क़यामत नू। हाँ इब्राहिम मैं तेरे नाल वादा कीता सी, ते अल्लाह इस तो वड्डी जलालत की हो सकदी है, बाप जहन्नम च जाए बेटा जन्नत च जाए। ते अल्लाह ना अल्लाह अचानक अल्लाह यकदम पता भी नहीं नबी इब्राहिम नूं लगेगा, इन्हां दे बाप दी शक्ल गंदे बिज्जू जैसी बना देणगे ते इन्हां दे कदमां च गिरा देणगे। ते अल्लाह कहणगे इब्राहिम पैरां च वेख, ते हज़रत इब्राहिम पैरां च वेखणगे पिछे हट जाणगे, ये ते कोई गंदा बिज्जू पिया। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह फरिश्तियां नूं कहणगे इहदी गर्दन तो फड़ के इहनूं जहन्नम दे अंदर सुट दिओ। फरमाया इब्राहिम कोई होर नहीं बल्कि तेरा अपना बाप है। यानी इब्राहिम तेनू पता भी नहीं चलेगा मैं तेरे बाप नू जहन्नम च सुट देंगा। ते हुण आती चौथी मिसाल की दी है, ये भी बीवी फिरौन दी है। ते कहना किदा मान लिया नबी मूसा दा। कुरान की कह रहा है वज़रबल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरात फिरौन इज़ क़ालत रब्बि इब्नि ली इंदका बैतन फिल जन्नह व नज्जिनी मिन फिरौन व अमलिही व नज्जिनी मिनल क़ौमिज़ ज़ालिमीन। फिरौन आंदा है आसिया तेनू अनेर की वज गया, बागात वेख महल वेख। तो अपने अंदाज से मैं कहना हुन्ना वा अम्मा जी आसिया आंदियां ने मैं तेरे महलों दा की करना जिन्ना तो मूसा दे रब दी आवाज़ ही नहीं होंदी, मैं तेरे महलों नू की करा। दुनिया दियां दौलतां जिन्हां ने ठुकरा दितियां ने मेरे रब ने आखिरत दियां दौलतां अता कर दितियां ने। अल्लाह अकबर। किस्सा मुख्तसर करा वक्त हो चला। फिरौन आंदा आसिया बाद आ जा, ते अम्मा जी आसिया आंदियां ने जान ते जा सकदी है, मूसा दा कलमा जा सकदा, अल्लाह दी तौहीद दा जड़ा रंग चढ़ गया है लथना नहीं। इस जालिम ने मां जी आसिया दे हत्थां दे अंदर किल ठकवा दिते ने, पैरां च भी किल ठकवाते, ते पत्थर लै गया चंगा भारी उतली मंजिल ते अम्मा जी आसिया ने जदों वेख्या आसमान वल ते अम्मा जी आसिया दे अखां दे अंदर आंसू जारी हो जाते ने। ते आंदियां की ने, आंदियां ने इज़ क़ालत रब्बि इब्नि ली इंदका बैतन फिल जन्नह। अल्लाह ये पत्थर आउण लगा, अल्लाह ये पत्थर दे डिगन तो पहले पहले मेरा घर जन्नत दे अंदर अपने कोल बना लै। ते दुआ कबूल होई है कि नहीं? फिर मुहक्किकीन ने लिखा पत्थर जो उत्तों डिगया नहीं, अम्मा जी आसिया की रूह पहले ही परवाज कर गई। ते अल्लाह ने अम्मा जी आसिया की जिंदगी के अंदर माँ जी आसिया का महल उन्होंने दी अखां दे सामने करता है। ए जे मेरा रब। तो नबी पाक की हदीस नहीं आखा गए मेरा आज की रात ते एक महल वेख्या बड़ियां खुशबुआं आ रही हैं, नबी पाक फरमाते मैं ऐसी खुशबू कदी सूंघी नहीं। तो मैं पूछा जबरील महल किहदा है? जबरील आंदे ने सोने फिरौन दी बीवी आसिया दा। ते यही मैं तेनू आना लाहौरिया दुआ करया कर जदों मौत आवे अंदर तौहीद दा खजाना पिया होवे। जदों मौत आवे अल्लाह नू क्या कर, जदों मौत आवे अंदर तौहीद दा खजाना पिया होवे। जदों मौत आवे अंदरों कलमा तौहीद दियां पुकारां पैंदियां होवन। और जदों मौत आवे अंदर अल्लाह दा कुरान आवाज़ां मारदा होवे। जदों मौत आवे अंदरों नबी दियां हदीसां उठदियां होवन। और जदों मौत आवे अंदरों
قرآن دیاں آیتاں ہوندیاں ہوون اور جدوں موت آوے ادوں زبان تے کلمہ جاری اور ساری ہو جاوے جدوں موت آوے اندروں اللہ دی یاری دیاں آوازاں ہوندیاں ہون جدوں موت آوے آسمان تو اعلان ہو جائے اولئک ھم الصادقون جدوں موت آوے آسمان تو اعلان ہو جائے اولئک ھم الصدیقون جدوں موت آوے آسمان تو اعلان ہو جائے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون جدوں موت آوے آسمان تو اعلان ہو جائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اور جدوں موت آوے آسمان تو اعلان ہو جائے اور میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے اور جدوں موت آوے آسمان دے دروازے کھل جان جدوں موت آوے جنت دے دروازے کھل جان جدوں موت آوے دعا کریا کر آسمان تو اعلان ہو جان اولئک ھم الوارثون الذین یرثون الفردوس ھم فیھا خالدون دعا کریا کر اللہ جدوں موت آوے اللہ انہاں دی صف دے اندر کھڑا کر دوے جنہاں نو اللہ نے بغیر حساب تو جنت دینی ہے 4 ارب 90 کروڑ بندہ جنہیں بغیر حساب تو جنت جانا ہے تو دعا کریا کرو اللہ سانو انہاں دی صف چ کھڑا کر دے اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے اللہ سانو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔ ویڈیو دیکھنے کا شکریہ، مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں۔